گوشہ پیش نظر ہے. میری تو کوشش رہی ہے اور راندھی ہے کہ جو کچھ کربلا دے متعلق لکھا گیا وہ حسینی پروانہ تک پہنچایا ہوئے. تو میرے لفظوں کی ادائیگی تے غور کرو تو میرے سفر کا پتہ لگ جائے گا. میں آخ جو کچھ تو میری ادائیگی دسندی ہے جو بہت کچھ بڑا دور تک جو لکھا. ایک ایسی حقیقت ہے کربلا نال متعلق جڑی تاریخ ہے. لوگوں کے ذہنی سوال ہی اٹھی دن پوچھتے ہی رہتے ہیں سمجھدار لوگ تاریخ نال وابستہ. مگر میں بڑی احتیاط نال آدھا بیٹھا. شاید ممبر تے پہلا آدمی میں ہو سا جڑا وہ بیان کر دیں. اجازت ہے میں تاریخ اسلام وچ خانواد تطہیر وچ قبیلہ عصمت وچ اللہ دی آل وچ کچھ شابش کچھ ایسی ہستیاں انہاں دیاں دینی خدمتاں دیکھو انہاں دی قد آوری دیکھو حسین نال خونی رشتہ داری دیکھو تا دل ساڈا یاد ہے عقل ساڈا یاد ہے انہاں کو کربلا ہونا چاہیے. مگر او رہیاں مدینے وہ کیڑیاں ہستیاں کیا یاد کرے سو. دیکھو ممبر تے کم از کم ایسا آدمی خطاب کرنا چاہیے جو جے کو ہر طبقے دا بندہ آ کے لطف آدھا پہ. تو شروع کرو تو ادھا مجمع آگے یہ پتہ ایسا کو اگے توجہ یہ بری گزار سواب تو بال دی مجلس پڑھن والی تھی ویندے غور ہے میری گزارش تے. او کیڑیاں ہستیاں انہاں دی حسین نال کیا قربت ریلیشن تے کیڑی وجہ تے حسین انہاں کو مدینے ٹکائے. میں تو اوے ہستیاں عرض کراں گا کوشش کرے سا جو امکانی حد تک بھاوے ٹائم زیادہ ہی ہو ونے پر پورا باب تاریخ دے میں تہاڈے سامنے. پہلی ہستی ہے عبداللہ ابن عباس. ڈاکٹر صاحب زاکری چ لطافت ہونی ہیں تو سا اے دیکھو نا بھائی موضوع بھی انفرادی تعلق کی ابتدائی مجلس یہ تو نفاست ہونی ہیں نا. عبداللہ ابن عباس علی تے رسول دا پترے رے حسین دا رشتے چاچے بنو ہاشم دا بزرگ ہے نا بھائی جے کو اہل سنت بھائیاں نے مفسر القرآن دا لقب دیتا ہے بھئی پانچ بارہ چودہ دے علاوہ یہ واحد ہستی ہے جن دے سینے چ قرآن بندا. ہن نال دسو جے دل ہیوے تا میں پڑھا. میں تو کوئی تکلفات تو کام نہیں گندا میں خود بھی مختصر پر بیان شروع کر. ہجرت تو 3 سال پہلے پیدا تھے واقع کربلا تو 8 سال بعد وفات پائی ہے. مکے تو 80 کلومیٹر طائف شہر ہے اتھا. طائف او شہر ہے جے کو جناب علی اکبر دی نان کی جاگیر ہون دا شرف حاصل ہے. میں جدا گیا طائف مکے عمرے واسطے میں زیارت کی تھی عبداللہ ابن عباس دی مزار دی. اہل سنت بھائیاں کو قرآن دا مفسر آکھے محدث آکھے اور میں جدا تحقیق کی تھی بے کی میں اتنا بڑا قرآن دا عالم بنے تصاب لکھے رسول دی محفل بیٹھے رسول پنڈ کھا دیے کھجور او گٹک رسول سٹن لگے گٹھلی زمین تے نہیں ونجن دتی نبی دی چوسی گٹھلی چوسی. اچھا
رسول دا جیڑا مختصر تے تھوڑا جیا لعاب لگا ہویا ان دی اے تاثیر آئی گچھلی کٹ دا گئے سینج قرآن سمو گئے ہیں ہن اے فیصلہ تساں کرائے جیڑا چوسی ہوئی گٹھلی چوسے ان دے سینے تے اتنا قرآن آویں دے تے جنہاں پوری زندگی چوسی رسول دی زبان ہے توجہ ہے بیان تے اچھا غور فرماونا آکھو تے ایک گال کراں چاہ میں جائیں پیش نظر ہے شاہ جی زمیر جا تھوڑی ضیافت تھی ونی ترائے سو قرآن دی ایسی آیت ہے کتنی ترائے نا ترائے سو علی دی شان جیندا راوی ہکل دا عبداللہ ابن عباس توجہ ہے آنکھو تا ایک آیت دی تفسیر میں نظر کر دیوا تے وقت دساں جو ایڈی قربا دے باوجود حسین نال کیوں نہیں گننا ہے تھوڑا تھوڑا شخصیات دا تعارف ایک جملے دے وچ کیڑی آیت رسول معراج تو ولن لوگ ایندے کول پوچھے خاندان بنو ہاشم دا بزرگ ہیں رسول تے کو کیا کیا میرا دس میں کئی دفعہ گزارش کی تھی مگر عبداللہ ابن عباس دے حوالے نال نہیں سرکار فرمائے کہ رسول ولن تے میں پوچھا بھیا توجہ کیا کیا واقعات ہیں میرا دے یاد میں کو رسول دس ہے جو چوتھے آسمان تے میں نبیوں کو نماز پڑھائی رسولاں کو نماز پڑھائیے انبیاء دا میں مقتدا بنا نبی میرے مقتدی ہیں تے اگو رسول فرمائے دیں جیڑے میں نبیوں کو نماز پڑھا گی دیئے ہن آیت نازل تھی یہ پنجویں میں پارے سورت زخرف دی کہ اے میرے حبیب انہاں نبیوں کو پوچھ جو نبی کی میں بنے دی وَسْأَلْ مَنْ أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا کہ انبیاء سے پوچھو نبوت کیسے ملی رسالت کیسے ملی خلعت ہائے اسمت نال کی میں پوش ہوئے راز کیا ہے رسول فرمندن میں نبیوں کو پوچھے جو نبوت گھنن دی وجہ دسو سارے نبی آنکھ ہے سترائے گواہیاں دیتی ہیں ہائے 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 کیڑیاں گواہیاں اللہ دی گواہی نبی دی گواہی تے بلا فاصل علی دی گواہی نبیاں کو بغیر علی دی ولایت دی گواہی دی اللہ نبوت نہیں دیندا تو بغیر علی دی جنت دی امید ہے توجہ ہے رسول دا پتر رے حسین دا چاچا اور تو میں نبیا تعارف کراواں چا میرے خیال تو پسند نہیں آیا موضوع میں کہ چلو دو جملہ میں شخصیت دا پس منظر ہی مسجود وفا گوہر شجاعت کمر بنی ہاشم عباس دسا ہو رہی ہے جناب چلو میں بالاں کو نان رسائندہ پہ لیکن توارا یہ مزاج ماحول میں بھی پسند کریں ہوں جناب لبابا خاتون توجہ ہے لام بے الف بے ہے لیکن جناب دبیر نے عباس دے حرم دا نام زکیہ خاتون لکھا کیا سن دے بیٹھو میں کیا پڑھ دا انہاں کو بھی اصلا رد نہ کر سکتے جو دبیر انیس او شاعر ہیں او سخنوار جنہاں دے کلام تے مہر معصوم سب کی توجہ بھائی ویسے تاریخ ہے جو میں ضد قائل ہی نا جو کہ تاریخ ہے نا قرآن تے ہو سکتی ہے باعث حدیث تے ہو سکتی ہے باعث
روایت ہے. درود بھیجو محمد والے محمد بلندہ. کیوں رہے مدینے ایڈا قریبی؟ توجہ. کیا راز کیا ہے اتنا قریبی؟ بزرگ ہے بھائی. حبیب تو زیادہ بزرگ تھا نہیں. بھائی بوڑھے پہ دی وجہ تو نہیں آیا, توجہ نہیں فرمائی. راز کیا ہے, علت کیا ہے؟ اور یقین کرائے حسین مدینہ چھوڑے, کچھ گفتگو بھی کی تھی حسین نے سامنے آ کر. آقا کیوں ٹر دے پے ہو؟ نہ چھوڑو مدینہ. بھائی میں فضائل بیٹھا پڑھنا. نہ چھوڑو مدینہ, تہاڈے نانے دا شہر. توجہ بھائی. فرمایا حکم خدا ہے کہ میں مدینہ چھوڑا. اچھا وقت جی تھا خدا دی گال آ گیا, اس گھر کو کوئی توحید ایڈی پیاری ہے, نقصان برداشت کریں دیں اللہ دی گال دے سامنے ضد نہ ہے. چونکہ اتنی قربت ہے, اتنی ریلیشن ہے قریبی. اچھا آقا بسم اللہ بھائی ہوں دو جی گال کی چیز. چلو تسا نہیں پھر رک دے, میں نے ایک مشورہ بھائی اے پردہ دار کو نال اتنا ہی حسین یہ جواب لیتا ہے, نہ میں خود مرضی نال وہدا پیا نہ میرے پردہ دار میری مرضی نال, میں اللہ دی رضا واسطے وہدا پیا میرے پردہ دار. توجہ بھائی. خود کیوں نہیں آئے؟ چونکہ کربلا ہے جہاد دی ضرورت. ٹھیک ہے, معذور واسطے کمزور واسطے جہاد دی رعایت ہے. عبداللہ ابن عباس دے متعلق تاریخ وچ مل دے کفا بصرہ فی آخر عمرے, کہ جدے حسین مدینہ چھوڑے نابینا ہو چکے, بصارت دی کمزوری دی وجہ سے حسین آ کے تو مدینے راست. توجہ ہے. بسم اللہ. کیوں کہ کل کوئی دشمن اے نہ آ کے حسین بیمار لڑائے, جبکہ دین نے مریض کو رعایت دیتی. روزے دی معافی ہے نہیں مریض کو؟ بولو بولو بولو. نماز دی میں اساں پڑھتے ہیں, مریض کو ان رعایت ہے نہیں بھائی؟ اگر بیمار ہی کھڑ کے نہیں پڑھ سکتا, رعایت ہے نا مریض کو؟ توجہ نہیں فرمائی میری گزار. حسین آخ عبداللہ کوئی تھا ٹکا دین تے داغ نہ. کیا راز ہے حسین کہ کوئی اے نہ آخ حسین دین دے قوانین دے خلاف ورزی کی؟ کیا سننے بیٹھے ہوئے؟ دوجی ہستی, چلو میں ٹائم بچا ہوں تمہارا, دوجی ہستی یعنی دینی خدمت, پہلیاں جنگج کردار, حسین نال قربت, جن دی شجاعت دا تقاضے جو کربلا ہوئے یا رہ مدینے. کون تے کیوں؟ محمد حنفیہ. یہ تو تاریخ پتہ نہیں تساں لطف گھندے ہو یا کوئی نہ, خطابت ہے نہیں, مقصد یہ حسینی در سگا ہے. محمد حنفیہ کون ہے؟ علی دا پتر ہے, حسین دا بھرا ہے. علی دا پتر تے علی گیہا علی جیسا نہیں. پچھلے مومنٹ تسا نام علی نہ چوائے, مت کوئی بار واقع چاہ جی کہ بسم اللہ کرنے پہ پسند ہی آدی پی گال. اچھا مزہ لے سی میدان ہے. اچھا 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 شبیر شاہ صاحب آتے پہن پہ داد اس واسطے تھوڑی دینے جو داد اس کو جملہ نظر آئے تھی بنے. میں نے داد دا مقصد ہی ہوں, حالانکہ میں تاریخ پڑھنا ہسٹری پڑھنا یہ ہوں بھی چلو لوگ حاضر رہن نا داد دے وچ, ذرا سخت تھی تو بندے وسما نہیں لگ پہ. اچھا میدان اس کھڑے بابے علی نا, ایک سپاہی کو زیرہ پوامنی آئی, زیرہ کھلی آئی,
تاریخ ہے بھائی قرآن دی. روح زمین دا وڈے تو وڈا مورخ میری مجلس بلا ایک ادھا جملہ ثابت کر دیوے تاریخ تو باہر میرا قتل. توجہ بھائی زیرا وڈی ہے سپاہی کمزور ہے توجہ. اور میدان چ بڑے بڑے مستری آنے ہیں اوزار دی اصلاح کرن والا بٹھیاں ہوئے نا بڑے کمائی کرنی ہیں جنگ. توجہ بھائی تلواراں دیاں دھاری لاوے نا نیزے تیر تکھے کرنا جی جی زیرا دی اصلاح کرنا درستی کرنا اگر کتا کوئی کمزور ہو گیا کہ کنڈی ڈنگی تھی ہوئی زیرا ایک فولاد دا چولا ہوندا ہے کمیز جڑا مخالف دی تلوار تو بچن واسطے بہادر اپنے بدن تے پہندے نا لوہے دا چولا تے خالص فولاد تاکہ تلوار دا توجہ ہے خالص لوہا تلوار دا اثر نتی ہے مجاہد بچ ونے سپاہی بچ ونے محمد انفیہ کو سڈے مولا علی بیٹا زیرا چھوٹی کرنی لوہے دی زیرا. چلو شکر ہے پچھلے سن گئی دی آواز توجہ بھائی یاد آسن تو کوئی گالی ہاں ہاں ہوں سارا ڈٹھے محمد انفیا ویسی وہ کاریگر بیٹھے سامنے بڑے ماہر رب انہاں کولو گرم کرے سن بچی سٹے سن کٹر نال کٹے سن لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی محمد انفیا کاریگر کول نہیں گیا مصریاں کول بابا ٹائم بچائیں تو سمے کو نشان لا دیو جڑے فالتو حسن میں تو ہاتھ نال پاڑ دیں دوہائیں ہاتھ بلند کر کے نعرہ حاضری. توجہ ہے جتنی تنگ کرنی ہے بولو جی. اور تاریخ دے ہے فکرن کہ جی میں کاغذ پڑی دے جیڑا کاغذ تے زور لگ دے اوہو کچھ زور علی دے علی بچڑے دا فولادی زیرہ تے لگ گئے. اور تاریخ دے فکرن حالانکہ زور والا کام کرو نا تے بندے دے چہرے دے زاویے بدل دین تے سلوٹاں بن دین. تاریخ دے محمد حنفیہ دے چہرے تے اوہو اطمینان رہے جیڑا پہلے بس کر دیں. ایسا مضمون ہے جڑا کل تک نہ مکے. اچھا میں کیویں پتہ لگے جو معذور تھیندے بیٹھے ہو. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. بات کراں کئی بار گزارش کی تھی بار بار گزارش دا مقصد ہے عقیدہ محفوظ تھی کیونکہ نجات دا دار و مدار میں کل عرض کیتے عقیدہ جائیں بلجے دا عقیدہ خراب ہے کیا سننے بیٹھے اجے ساری سرے کی دے کچھ لفظ بڑا وسیع مفہوم رکھ دے نا غور ہے کیا نجات ہے آکھو تے انہاں بچاں دے کیا دے دے تحفظ واسطے عقیدہ جملہ آکھن چھا. شہزادے دی والدہ محمد انفیہ دی والدہ مولا علی دی بارگاہ وچ عرض کی تھی آقا اذن ہوئے تو کنیز ایک عرض کرے فرمایا اساں اللہ دا دروازے ہیں دروازہ ہوندا سوال منگن واسطے ہے نانو ابواب اللہ اللہ کے دروازے ہیں دروازے تھی ابھی دے دروازے تو منگی دے کہنا جھک دیا. ہاں کیا کیا بات کیا ہے خواہش آئی شاباش شاباش کہ میں ایک تارے بیٹے دی ماں بنا تے آکا سچی گل ہے پتر تارے حسن حسین موجود ہیں میں چاہنی ایک بیٹا ہو جڑے حسنین دا نوکر ہوں فرمایا کوئی پریشانی والی گل ہے توجہ بھائی
تواری دعا قبول ہے. اچھا میں بیٹے دی ماں بن سا فرمایا ہاں کدا فرمایا چشمے ددانے چ ہونے بچے مرضی دا پوتر جو منگے انتظار ہی نہ توجہ نہ ہوئے شیعہ کتاب روایت جڑی چور دی سزا کوڑے دی ہوا میری ہونے حیران تھی گئی ہے کئی دفعہ علی کو دیکھا او بھائی علی عہد یوکو ہیں جڑا حیران کر دے مظہر الاجر کون ہے بھی مل کے نعرہ حاضری توجہ بھائی غور فرماؤنا علم لے ہونے دینا ہونے عطا فرما عطا گر توجہ علی قریب تھے ایک روایت جناب خولا دی پیشانی تے ہاتھ پھیرن بہ روایت جو مونڈے تے ہاتھ رکھن وضع یده علی کتفہا یہ عربی دے لفظ دی کہ علی نے بی بی کے شانے پہ ہاتھ رکھا لسان اللہ محو جنبش تھئی اللہ دی زبان حرکت چاہی تے فتح علی کیا کہا احمیلی محمدن دہدی کے کڑی آ چکے جھولیے چاگن ہاتھ بلند کر کے ختم قرآن نعرہ حیدری اٹھا لو بیٹا توجہ آ گئی یقین کرا ہے علامہ باقر بابہانی نے فکر لکھے بی بی دیکھے تے جھولیے محمدن فی اکیل دا بیٹا بیٹھا اگلا فیصلہ ہوں تو سن کرا ہے میں تا قسم ہی چاہ دی تھی بیٹھا ہی ممبر تھی حالانکہ ممبر دی ہونے بے کہیں قسم دے سہارے دی ضرورت ہی نہیں تھی حلالی واسطے دے یہ چڑھا ممبر ہی کافی ہے تو جیڑا بہت تکڑا بدے ہوں دا اپنا اگر انسان سمجھے ہی کوتا اگلا فیصلہ ہوں تو سن کرا ہے کتنے پوترے نلی دے مشہور کئی دفعہ میں دسے سچویں سرکار تے مولا امیر علیہ السلام دی اولاد دی تعداد برابر ہے انہاں دے بھی سینتی سرکار دے بھی سینتی توجہ اتھاں پوتر زیادہ اتھاں بیٹیاں غور فرماونا علم دو اٹھارہ پوتر مولا علی دے ٹھیک ہے انہاں چوں امام کتنے نے حسن حسین یار سب کیا گالیاں دیر کیوں لیندے ہو یار روزانہ مجلے سنتے سیانے لوگ جی محمد انفیا امام ہے پتر ہے علی دا پیکر ہے علی دی شجاعت دا مگر منصب امامت فائز نہیں نا امام یا حسن یا حسین تے جیڑی پاکیزگی تے عفت تے نزہت تے تقدیس نال ظاہر ہوئے قاسم شاہ عقل دا اندھا جائیں علی دا غیر امام بیٹا اس شان و شوکت نال دنیا تے ظاہر ہوندا پہ اس علی دے امام پتر کیڑی عظمت نال ظاہر ہے اے مفات الجنان میرے سامنے چلو میں ہاتھ رکھا جا عقیدہ دا ہے بحران تو سا کو کئی سہارے گننے پوندن تسلی واسطے ہے کیا سن دے بیٹھے ہو بحران ہے نا بھائی ملک تے بجلی تے گیس تے بھائی چیزاں دا بحران ہے تے مذہب شیعہ چ عقیدے دا بحران دینا توجہ ہے میری گزار توجہ بھائی غور فرماونا قرآن دی قسم ہے ترائے شعبان گیڑے لے حسین آئے رسول کو اطلاع ملی فوراً آ گئے گھر دی مستور کو آخر جلدی گھر میں حسین کیا دے
کہا تھوڑا جہا حوصلہ کرو، یہ ہونی ظاہر ہوئے دنیا تے، یہ حوصلہ نہیں منڈے تو بچا وایا. فرمایا خبردار، سارے گھرانے دے بچے حوصلے ولادت دے محتاج نہیں، اسا آندے ہیں تے پاک ہوندے ہیں. سنتت ہیر دے توجہ ہے میرے بیان دے، کیوں چھوڑے محمد انفیہ کو؟ طاقت سینے چلی دی، بازو وچ قوت علی دی، سب جنگ چ موہری فوج چ لڑ دے ہومنا کربلا چاہی دا. حسین مدینے چھوڑے کیا راز؟ توجہ ہے. مورخین تا اے لکھے بھئی او جی تھا ہاتھ نال زیرہ تروڑی ہے سنو، کہیں بندے ڈچا دیوں بد نظرے دی نظر لگی، او ہاتھ جڑے نا مریض ہو گئے. توجہ ہے، میں نہیں مندا این گل کو. کیوں؟ جڑے فطرت دے مریض دے معالج ہیں. کہیں دے کول ہا فطرت دا علاج، کہیں نہ کیتا، کہیں علاج کیتا. حسین ابن علی فطرت دا معالج تے حاضر کہیں نہیں، محمد انفیا تے حد زخم دی کیا حیثیت آئی؟ یہ بات نہیں ہے ظاہر تاریخ دا، باطن کیا ہے، حقیقت کیا ہے، کیوں چھوڑا؟ بھائی کربلا ہونا چاہیے، بھرا بھی ہے، جنگیں لڑ چکا ہے، طاقت ہی رکھ دے، میدان ضرورت بھی ہے، جرار ہستیاں دی. ایک راز حسین نے محمد حنفیہ کو مدینے چھوڑ کے نانے دی سنت دا احیاء کیتا ہے، بابے دی سنت دا احیاء کیتا ہے. کیا جڑا رسول کہیں جنگ تے ویندے ہیں اپنا نائب مدینے چھوڑے دے ہیں؟ حسین مدینہ چھوڑے محمد انفیہ کو ٹکا کے دسے جو مدینے چ میرا نائب محمد انفیہ. ہیں لاجک ہے یہ گا، زمانہ سمجھائی نہ کربلا کو، یہ گوشہ کوئی پسند آندا پہ کربلا دے یا نہیں؟ کدا ہی نصیب ہے چھویا تا دس ایسا جو کربلا تو مدینے، اپنا مدینے تو کربلا تک رستے حسین نال ملاقات کہیں کہیں کی دیئے تے کیا کیا آگے. میں تا پورا سال گلیں در آنا ہی ہو جائے گوشے، توجہ ہے میری گزارش دے یا نا، یہ چیزیں نہیں بیان ہونی ہیں نا، مخصوص چیزیں ازل تو پڑی دیئے پہین اوے رسمن پڑی دیئے. توجہ بھائی، کیوں چھوڑا نے محمد انفیہ کو؟ تاکہ نانے دا شہر نہ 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 رسول جنگ تبوک وچ گئے، مدینے کو خالی نہیں چھوڑا، علی جی ہستی کو مدینے دا نگران بنایا. حسین محمد حنفیہ کو مدینے دا نگران، امام دے کم ملنا بھائی. اچھا تریجی ہستی عبداللہ بن جعفر تیار، کیا سن دے بیٹھو؟ بھرا دے مقصد دی بھائیوال بھین دا وارس سرتاج، چھوڑ دی ماں میں تو چاہنا میں تواری کتاب علی محتاجی میں ختم کر دیوں. عبداللہ بن جعفر تیار کون؟ علی حسین دے شوہر نامدار سرتاج معظم حسین دے پترے رہن، حسین دے وڈے چاچے دے پتر رہن بھائی. جی کیوں چھوڑا نے بحر الجود؟ او بھائی کربلا ہونا چاہیے، ایڈے قریبی رشتے، اتنے محترم رشتے، راز کیا ہے؟ گل ہی وے دو جڑیاں میں تاریخ ہے جڑیاں دیکھی میں چاہنا میں تواری نظر کر رہا ہوں. وہ جڑی تکھے بیان خطابت دے او ہیں او سارے جلوے میں تو اگو دکھا چکا آٹھ سال ہیں، میں ہوں چاہنا جو نسل دی تعمیر ہو بنی بھائی پوری توجہ لیں، اور میں ہوں اس منزل تے آؤں، میں لڑکا والی منزل تے نہ آؤں،
میں ذمہ دارانہ منصب سے ہیں بھائی، پوری توجہ علم دوست، کیا راز کیا ہے؟ راز اندو پہلا راز ہے، نہیں چلو میں مثال پہلے چڈینا، جناب مسلم جڑی آخری ٹائم کوفے وسیطہ کیتیاں ہیں وہ یاد ہی ہے، روزانہ عالم ذاکر پڑھ دیں وسیطہ، جو ایک وسیعت اے ہے کہ میری زرہ میری تلوار ویچ کے، شاباش، میرا گھوڑا میرا قرض لہائے، ہے او بھائی تاریخ ہے نا یار، بھائی میں آیا ہاں تے اتنے عرصے دا میرا قیام آئی چھ اٹھ دن دا کوفے، ایک ایسا مرحلہ آیا ہاتھ خالی تھی گیا پیسے کم تھی گئے، میں فلاں آدمی کو ادھار کی دو قرض حسنہ شریعت دا حصہ ہے نا یار، کوئی یار توجہ ہے، اچھا تے سارا تو پہلے میری چیزاں ویچ کے تاکہ میدان قیامت اچ کوئی دعوے دار نہ بنے، جو ہاشمی سارے مکروہ ہیں، یا بنو ہاشم دیا ہستیاں حقوق الناس دا خیال نہیں کیتا، حقوق الناس کو سمجھو خدا، حقوق العباد ادا نہیں کیتے، ایک جناب عبداللہ دی وجہ اے ہے تاکہ حقوق العباد میرے ذمے نہ رہن، کیوں رب دے سب تو وڈے تاجر دا نام جناب عبداللہ بن جعفر تیار ہے، یار آپ تو تہاڈے ذاکر روزانہ پڑھ دین، شاباش شاباش شاباش، ٹھیک ہے ٹھیک ہے جی، یار تو کیوں بھلا دے دیو گل روزانہ سن لو، خود جناب عبداللہ علی حسین کو نہ فرمایا شاباش شاباش، بھائی جتھا وجنا چاہو میری جاگیر ہے بھائی، مصر میری جاگیر، شام میری جاگیر، یہ تاریخ ہے یا نہیں، یمن میری جاگیر، طائف میری جاگیر، جتھا وجنا چاہو سید التجار ہیں، تاجران دے سردار، ملک التجار ہیں، تاجران دے بادشاہ، کروڑوں دا لین دین ہے جناب عبداللہ دا، اگر حسین نال ٹر دے ہیں تب حقوق العباد جائے تھی دے ہیں، نہیں نہیں کوئی نہیں بھائی سمجھے، ان گھرانے کو سمجھو، رسول ہجرت کی تھی مکہ چھوڑا ہے، علی کو نال گن ہے، او یار دین آل محمد کو سمجھو، سیرت آل محمد کو سمجھو، علی تو ایسا ہی رہے گا، ایک تا لوگاں دی امانتا والا، دو جب بعد ایک حرم پر ددار نال گھنا مائی، توجہ بھائی رسول ہکل لے آئے چند صاحب نال آئے نا، جی عبداللہ بن جعفر تیار کل ہیں لوگاں دے پیسے، تاجر ہیں نا لوگاں دی امانتا، اگر عبداللہ نال وینے ہیں تو لوگ آکھے نا حقوق العباد متاثر کیتے، یہ تو آئے ہیں نمونہ بن کے، اور دوجی جڑی وجہ ہی ہے کچھ پردادار حسین مدینے چھوڑے ہیں، وہ پردادار کوئی ایڈے وڈے شان و شوکت دے مالک ہیں، جو جنہاں دی نگرانی سرپرستی کفالت واسطے غلام تے نوکر ٹکاونا انہاں دی عظمت دے منافی ہے، توجہ ہے، گھر دا اہم فرد ٹکایا نہیں، عبداللہ بن جعفر تیار، آکھو تو میں ہوں اوپر ددار ہی چوک ڈسا چاہ، کچھ پر ددار ہی ایسے انہوں دا ہومنا کربلا ضروری ہے سادی سوچ مطابق، مگر رہی مدینے کیا کون حرم رسول، بی بی امے بولو یار، امے سلمہ کیا سن لے بیٹھے ہو، شاباش شاباش شاباش، تلوگا کہ نہ حسین ایڈا غریب تھی گے جو اپنے بچاؤ واسطے نبی دا حرم نال گیا، کیا سن دے بیٹھے ہو، ایسے حالات جی حسین عظمتی گھرانے دی کمزور نہیں ہو منڈی، کوئی نہیں بیٹھے ہوں ذرا تھوڑے ریلیکس کیو تو میں جملہ
رسول دے جتنے حرم ہیں نو ہیں یارہ ہیں تریوی ہیں چونکہ تریوی تک تعداد میں بڑی دیانت نال بیٹھا گا سب دنیا چو چلے گئے حسین مدینہ چھوڑے صرف ام سلمہ آخا چ جملہ ریلیکس تھی گئے ہوں تھوڑے فضائل والے پاس ذہن آ کے چھوڑا ہلے دیر میں گھما صاحب توجہ بھائی کیوں چھوڑا سا چونکہ رسول آکھا بلکہ اللہ آکھا جیڑے حرم حسن میرے نبی دے او گھروں باہر نہ نکل سن کیا سن دے بیٹھے انتہائی سنجیدہ لوگ بیان استاد کہ رسول دے حرم حویلی چ رہ سن اگر حسین رسول دے حرم کو نہ لڑے رہا او بھائی اتنے محمل جو ہیں مخدرات و عصمت واسطے علیحدہ کچاوا تیار چکر ہے بڑی تذکو احتشام شان و شوکت نہ لاوے رسول دے حرم کیا آنکھیں نہ لو رسول دے حرم کو میدان گھنا ہے اپنی کمزوری واسطے بھائی مٹا حرم ہے رسول دے احترام ہے میں کو مسلمان کو جنا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی و ولی اللہ امام جس کیفیت وچ ہوئے شریعت اندے مد نظر ہوندی ہے امام نعوذ باللہ کدہ ہی غافل نہیں ہوندا امام کدہ ہی سست نہیں ہوندا حسین نے نانے دے حرم کو حویلی اچ بلھا کے کائنات عالم کو دسے انہاں حرماں تے اللہ راضی ہے جڑے حویلی اچ راندن جڑے میدان اچ آندن میں تو پہلے ڈرا ہوا بھائی نو موضوع ہے تو بڑا مشکل رہا پتہ نہیں کی میں سن دو لیکن تسا واقعہ صراف ہو من دس درود بھیجو محمد عالم کے حالات جیسے بھی ہو من توجہ جڑے رسول دے حرم ہیں وہ ہمیشہ حویلی دی زندگی ہے جیڑی حویلی چھوڑ کے باہر آنے توجہ اللہ اون سواری کو بھی رعایت نہیں دینا جیڑی چاہ گنائی ہے بہت بڑی بات میں کر چھوڑی سوار تو رہ گیا اپنی چاہ سچی گل ہے یا نہیں اچھا سنبھلائے ذرا تھوڑے جے کیا یاد کرے سو یار زندگی تو وہ چنگی ہے جڑی حسین دے کام آوے دوجی شہزادی جگ حسین مدینے چھوڑے ہمنا کربلا چاہیے جناب حسین دی پھپھی ہے نا اتنال ہیں توجہ بھائی میں لیگل لا کے رہا ہوں استاد جی ہاں یہ تو شہید ہی کربلا ہے آغا حسین مرحوم اللہ دی قسم ہے میں تھوڑے پڑھن والوں کو مایوس نہیں لگ سکتا خدا دی قسم تے جڑے پہلے ذاکرین کو اساں دیکھ دے ہیں یا سن دے اسے دل ادا کوئی آل محمد دا ہتھ ہی نہیں دکھا پریشان ہو گئے ہو جی اور کیا بات ہے ان لوگوں نے مرحوم آغا حسین بہت زیادہ پڑھتے ہیں جناب ادائمہ خاتون دا مضمون مولا میرا جی جی بھائی پوری توجہ ہوں میں اس پاس سے نہیں منجنا چاہوں گا امام حسین دی پھپھین بلکہ ادائمہ تو بھین ہے امام حسین جی ام ہانی مولا میر دی بہن حسین دی بھپھی
تے پھپھی بھتری جے دا پیا ارب تا رواج ہی ہوا جی بھتریجا پل دا پھپھی دی جھولی ہے یوسف نبی کو ماں نہیں پالا پھپھی پالا اور این گھر چ یہ سنت موجود ہے جناب علی اکبر کو دیکھو جا کہیں دی جھولی ہے پل کیا بات ہے بیٹھا کیا بات ہے پل اے تو سب بالکل ہماتن گوش ہو کے موتی حقیقت دے سن دے پے تاریخ دے ام ہانی علی دی بہن ہے فاطمہ بنت اسد دی غوش عصمت دی پرورد ہے حسین دی پھوپھی ہے حسین دی پالن والیاں شہزادیاں چوں کربلا ہو گیا مدینے کیوں ہے توجہ بھائی عرض کراں جزاک اللہ یاد کو یاد ہے خدا دی قسم یہ ایسے تاریخ دے گوشے جڑے ممبر تے نہیں میں عرض کریں ایڈی عظمت والی شہزادی ہے کہ جین دے گھر وچ اللہ رسول کو معراج تے سڈے ہے تاریخ ہے کوئی اپنے گھر نہ ہیں رسول بی بی دے گھر میں بھی خواب ہیں فرشتے برا گھن ہیں یا تو عظمت دا اندازہ لو نا جائیں شہزاد دے گھروں رسول کو معراج تھیندا پیا کوئی نا تاری سنی ہوئی گالے تو اجن لطف نہیں گدا روزانہ ذاکر پڑھ دینی اگال عالم پڑھ دیں بھئی عظمت رسن مکہ کدہ فتح ہوئے چلو ٹائم ٹھیک شاباش کہیں آتے واہ بھائی واہ کیا بات ہے بھائی اٹھ ہجری چ مکہ فتح ہوئے اٹھ ہجری چ لوگ ڈرن لگ گئے باغی تاغی جڑے لوگ ہیں نا نخوت میں داج والے اتھائی رسول اعلان کیتا کہ جیڑا جیڑا بندہ ام ہانی دے گھر پناہ گن سی او کو رعایت ہے پچھلے مومنین پوری توجہ کرائے میں بیان سمجھے نا بالکل قریب آندا پیا جیڑا آدمی شہزادی دے گھر پناہ گن سی جیڑے لوگ توجہ بھائی جب عمران دی شہزادی دے پناہ گیر ہو سن بی بی دے احترام وچ رہیا ہے ڈرے ہوئے نہ کافر نہ بھائی اسلام غالب سی گئے تو سب سزا مل سی کمزور سی گئے تریجی گال دساں جن دی وجہ تو نال نہیں گن گئے عرض کراں فتح مکہ دے ٹائم تے علی دے سر تے خود دے چہرے تے نقاب ہے ذوالفقار ہاتھ تے چھے رات دا وقت تے علی اپنے گھر رہے مکہ والے گھر دکل باب نہیں کیتا بے گھر کیا دکل باب کرنے مگر چہرے تے نقاب ہے سر تے خود دے پورے گھر دی نگرانی دے ذمہ دار بی بی ام ہانی علی آ کے رکھا خاموشی نال بن کے دے دھا ماحول کیا ہے کی میں گھر کو سنبھالا ہوئے توجہ بھائی بھائی نہ قدم رکھا ہے بی بی بستر چھوڑ رہے کون ہے آمن والا تے کو نہیں پتا کہیں دا گھر ہے ہائی تو خود علی مگر علی جائزہ گرنا چاہنے ہیں دیکھا بین دے حوالے جو گھر کی جائے گھر سنبھالا ہویا کی بس جی مولا علی چپن مسکران دے کھڑے نا نکاح بے نے چہرے تے رات دا وقت بی بی نے نیچھا نا جو بلیندہ نہیں بغیر دروازے کھڑکائے اندر ہے ان ام ہانی نے علی دی کلائی تے ہتھ رکھا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ اللہ دی طاقت دا مظہر علی پوری زندگی آدھا ام ہانی اگر میرے بازو دی جاتے کہیں بید ہتھ ہوئے آترے ہتھ چیری طاقت آئی ترٹ گیا ہوئے پچھلے مومنین کیا خیال ہے بس کر دوں یا آخر چگلا جملہ بی بی یہ بھی طاقت والے ہاتھ
ایڈی قوت دی مالک مل کے نعرہ حیدری بی بی تہاڈے ہاتھ وچ اتنی طاقت کہ اگر ید اللہ نہ ہوندا ایتھے کہیں دا ہاتھ ہوندا تہاڈے ہاتھ دی پکڑ گرفت نال ٹوٹ چکو اے تے میرا ہاتھ تھا جو میں تہاڈی گرفت دی طاقت برداشت کر گیا ید اللہ جو ہے میرا ہاتھ ہن چاہیدا تے اے بی بی خوش تھی ویا جو میری شجاعت دی تعریف تھی نہیں بھی توجہ بھائی پتہ سین کیا فرمایا ایویں بڑے دھیمے جلے جنال فرمائے دن کیوں نہ ہوئے طاقت میں علی دی بھیڑ نہ توجہ ہے اس قوت دی مالک ہائی اس طاقت دی مالک ہائی اگر کربلا ویندے کربلا دے حالات کو بیت ہی گئے حسین آکھے پپی تو سا مدینے رانے میں کوئی سفر وستے انہاں مستوراں دی ضرورت ہے جڑیاں سب تو وڈے حوصلے سب تو وڈے صبر دیا مالک ہوں میں شابا شابا جڑیاں ہاتھی ودھامن چا تے انی ناکھن سارا قصور کے رہے توجہ ہے میرے بیان تھے یہ کوئی نہیں جی مجالس جی میں سچ کہتی ہوں پسند آئی بات یہ نا چونکہ جرت دی مالک ہیں حسین کو چپ والی مستوراں دی ضرورت ہے ایویں ہے یا نہیں انتہائی حوصلے دیا مالک مستوراں دی ضرورت ہے انتہائی استقلال دیا شہزادیاں دی ضرورت ہے او میں صدقے تھی ہاں دعا منگی کرو کوئی شریف بے وطن نہ تھی وے کل سارا دن آقا دی تیاری دے مضامین پڑھی دے رہے اج بھی پڑھی دے رہے او میں صدقے تھی ہاں یہ مجالس مخصوص جو آقا دی تیاری نال ہونین میں دے داراں نا جڑا گوشہ بچ ونیو سنا دینا تیاری ہے جڑے 24 گھنٹے نہ حسین دے 24 گھنٹے او بم اوکھے گزرن کیویں 24 گھنٹے ایک رات ولید دے دربار وچ آئے قاسم خان دے کیوں نہ اوکھے گزرے نہ وطن پیارا جو ہوندا ہے میں قرآن دی قسم ہے اے پکھی جگہ بدلے بے چین تھی ویندے حیوان دی جھا تبدیل کرو کھانا پانی چنگا نہیں سن یار یہ مچھلی ہے نا یہ کو تا وطن ایڈا پیار ہے ایک پانی چکڈو بے وطن کرو زندہ نہیں رہی مر جڑیاں دریائے وحدت دیا مچھلیاں ہیں او میں صدقے تھی ماں جنہاں دی زندگی حویلی ہے جنہاں دی بقائی پردہ تے چار دیواری ہے تاں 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 تے جڑے معرفت والے لکھن والے نا معرفت والے تک معرفت والے ڈاکٹر صاحب انہاں لکھے کہ اس گھر دی جیڑی جیڑی مستور گھر باہر آئی ہے وہ شہید ہے میں صدقے تھی پواں مستورم باہر آئی انہوں نے آکھے شہادت ہے آکھا نہیں ہاں ایڈی وڈی پردہ دار واسطے حویلی چھوڑ دے منا واسطے گھراں کو جندرے مار دے منا لکھے 24 گھنٹے حسین دے بہت اوکھے گزرن ہاں اور یقین کرا ہے میں پوری مقتل دی ذمہ داری نال کھڑا رہا انہ 24 گھنٹے ٹھیک لازے حسین ستا نہیں کیڑے 24 گھنٹے دربار ولید تو گھن کے دوجھے دی روانگی تک کہیں ویلے محمد حنفیہ کو وصیت کریں دو پہ کہیں ویلے جناب عبداللہ کو وکھرا سڈی بیٹھے ہو میں قربان تھی میں
کئی ویلے عباس دی ماں کو پارتا دینا پیا کئی ویلے نانے دی قبر تے آئے بیٹھے کئی ویلے ماں دی قبر تے آئے بیٹھے مرحبا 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 آفرین بھائی آفرین مجال ہے سائیں مجال ہے سائیں مجال ہے سائیں مجال ہے سائیں اور میری عرض سن گنو سال دے بعد گالی ویندیاں تے بول لین مگر جتھے محبت ہوئے نا اور نہیں بول دیا گالی شام غریباں تے تساں پابند ہو چرا کوشش کرن دیو جو نہ بلن گھراں چ ایویں نا اور قرآن دی قسم اگر ہو سنگے 27-28 رجب دیاں تاریخاں تے گھر روشنی گھٹ کیتی کرو اے او تاریخاں ہیں جڑیاں تاریخاں حسین ٹرے نبی دی قبر دا چراغ بجھ گئے مرحبا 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 لوگ حیران تھی کیا دن دیوا بلیندے ہیں بجھ کیوں ویندے سین دی قبر دا چراغ بجھ ویندا حسن دی مزار دا دیوا بجھ ویندا میں پوری ذمہ داری نال کھڑا دا اور روزانہ عالم ذاکر نہیں پڑھ دے بے 19 رمضان مولا امیر مسجد ونجن لگے تے بد خالی دی ابا نپ کے آکھا بے اج مسجد نہ ونجو پرندے انہاں دی ہستیاں کو جان لینا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ ایدو حسین دی تیاری چاہیے جڑے نبی دی قبر دے پکھی ہیں سین دی قبر تے آ جھن دین سین دی مزار دے جڑے پرندے نہ رسول دی قبر تے ونجڑ دین ایویں قبر تے ڈھائے کے آ دین محمد اٹھی دیکھنا تیری قبر دا مجاور روندا ہی کھڑے تے اعلان آ دے عباس اعلان کر چا برکے پاؤ بال سنبھالو نانے دا دین بچاؤ شاباش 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 سوائے غم دے دنیا دا کوئی غم نہ دیکھو جی مجال ہے سائیں مجال ہے سائیں مجال ہے سائیں مجال ہے وین دی اجازت دیو میں مجلس مکمل کراں زندگی باقی ملاقات باقی بہو اوکھی ہے آخری رات حسین دی مدینے میں صدقے تھی ہاں بھائی شہر چھوڑنا وطن چھوڑنا تے ایسا وطن جتھا نانے دی قبر پھر آن دی قبر ماں دی قبر شاہ او میں صدقے تھی ہاں او میں صدقے تھی ہاں استاد صاحب آدے بیٹھن بھائی بھرے شہر چوں اینی کئی نہیں آکا حسین اجو کی راگ تا نہ ٹور جو کی رات تھی رہے بوکا لگا آخری رات حسین مدینے دی کتھن گزاری شہر چھٹدا پے تے رات آخری ہے پتہ نہیں کتنے دکھ تے درد حسین حسین دے سینے چ کتنے ارمان تے محسر تے حسین حسین دے سینے گھر گزاری ہے نانے کول گزاری کوئی نہ ماتمی حسن کول کوئی نہ مکانیو کتھے گزاری کوئی جتنا بہادر ہوئے جدہ دکھ ویڑے دل اوکھے ٹائم ماما یاد آنیا کیا بات ہے تمہاری شاباش واہ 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 سوائے غم دے کوئی غم نہ دیکھو دنیا میں نوکرن سن مجا لے کوشش کی دی کرو خوش نصیب ان لوگ جنگو غریباں دی صفے اگاو اے تو غریب ہیں جنگو اپنے پر دداری رج کے نہیں تو روندے علی حسین ماں دا ہاتھ لب گیا دیو سامنے دیکھ میں کو مسلمانا نہیں روان دی بھلا انہیں میرے مظلوم پھرا گروں دے بیٹھ اما جب تک کہ جنت نہ ویسن میں جنت کوئی نہ ویسن خاتون نے جنت سینہ دیئے میری دیدی عزادارا بغیر تو جنت نہیں میں دیتا میں کوئی نہ صفی عزاد آئے کرو حسین کرنے کرو نجات دا سامان ملدا ویسا ممبر دی قدم میں کوئی جتنا بہادر ہوئے اوکھے ویلے دکھ ویلے نلمہ ویادہ لیا
دربار چولے ستا تا گھارے کوئی بیلا جوتی ہے ماں دیا دی حسین ادھرا دل بستر چھوڑے چند فرلانگا دے جنت البقیع ماں دی قبر ادھرا دل رون رایا ماں دی قبر دے آئے قبر کو ہانا لایا یو جائی گل کی تھی جو مدینہ حل گئے ادھر اممہ تو کو یاد ہو سی میں جنہ موچھوں ماں میں کو جھولی گئی سمجھ دیا میں نے سر دے بوسا دے لیا دیا حسین رو میں کو ڈل کیوں بوچھے اممہ قبر چھوڑ میں نہ دیکھ میں رو دا وزا میں نے رہا میں نہ لگوئی شاباش آدھا قبر چھوڑ میں نہ دیکھ میں مدینہ چھوڑ دا وزا سیداد اما قبر چھوڑ بچڑا رون دا وزا تو آدھا مزاج دا مزا پڑھنا کھڑا مجالے سائیں جی نوکر جو ہاں نوکر جو ہاں بڑی حسین دی ماں پردے توڑیاں کوکا مکان دے دے بیٹن سن دے بیٹن ممبر دی قسم میں ماں پترین محبتیاں گالی ماں نال کریں دے سین جواب دے دے گالی کریں دے حال وڈیں دے دکھ دے سین دے حسین کو ماں دی قبر دے نظر آگئی ہے دوئے بھائی ماں دی قبر دے رکھی پے ماں میں کوئی نہیں بلے اما میری رج کے خوشبو گنو بچڑا ٹریا ہوئے نہیں واہ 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 جی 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 نوکران نوکران نوکر آفرین بھائی آفرین بھائی نیندر آ گئی ہے دکھ ونڈے نے دکھ سنے نے درد ونڈے نے حسین کو ماں دی قبر تے نہیں او جوانو رات دا کوئی ویلا جو تھا آلیا سین دیا کھلیے جیڑے دی دماغ ٹری آئے میری سین دا معمولا راتی اٹھی کے کئی دفعہ پھرا سنبھلین دی آئی آج ڈٹھا حسین تو بیعت منگی نے حسین بیعت دا انکار کی دا رات دا کوئی ویلے بی بی ڈٹھے دا حسین دا بستر خالی آئی تڑپ کیا دیا زمانہ دشمن سمایا اٹھائی آئے میں کو بھراو نہیں لبدا ممبر دی قسم میں تڑپ دی آئی کہیں ویلے کہیں کمرج بھرا گلے دیے کہیں ویلے کہیں کمرج چالی گھر رچ گئی ہے بھراو نظر نہیں آیا چار دفعہ بھرا دے بستر دا طواف کیتے بھرا نظر نہیں آیا تڑپ کے دیا کوئی وچ نہ لگدا حویلی دی عادت کر کے دوئے بھائی سر تے رکھیا آدیا پردہ دارو میں کو بھرا نہیں لبدا زمانہ دشمن میں کو پھرا دول دے ہو جیویں جیویں پردادار سن دے آئین مسندہ چھڑے دے آئین ماتم کرنا شروع کی دنے فضل دی ماں پاس کو جگائے جاوی قیامت آور آلیے بھیڑ گلیں دیئے بھرا نہیں لبدا اب آب دیکھے دا چمٹ پردادار سندلا بدھا ہوئے میری آلیا سین کو تسلی دیں دیئے نہ حوصلہ کر پھرا لپو دیا جاوی دا ماما کھول کے گاوی گچھا ہے سیدھا جنت قبر دے حسین ستے ہوئے تیرا تے بوسا دے گیا دے گھر را متا بھیر بہر آوجی آدھی آبا زمان دشوئے ماتم کرنا یار ماتم کرنا جی بڑی مقبول میں جی جی نوکر جو ہاں سے نوکر جو جی ملنگ جی سائیں جی مجال اجازت رہو زندگی دا نہیں پر عباد پتہ کر زمانہ دشمنے پھرا نہیں لبدا عباس ہے تلیاں تے بوسا دیتا حسین نہ کھولیے غازی خیر ہے پر میں نے خیر نہیں بھیڑا دی ای میں باہر آو ایسا جدہ باہر آمر دنا میں حسین کو درد بھول گئے ماں دی قبر تے جھان کیا دے اممہ میرا آخری سلام قبر چوالا دا یہی کلہ نوان میں نال جل دیا میں مکہ نال ویسا میں کربلا نال ویسا حسین آدھے اممہ میرے کل مدینہ چھٹے بے شکلا میں نے احرام چھٹے بے شکلا بی بی آدھے کیڑے لے آوا حسین آدھے جدہ شاہ میں غریب اللہ پوئے میرے پردہ دار ہی کلے حسین
اوویل دیئے گسار آیا دے لعنت اللہ علیہ آدائیہم مجمعین